ناظرین، پاکستان تے آسٹریلیا دے درمیان کل توں ون ڈے سیریز دا آغاز ہون جا رہیا اے تے پہلا میچ راولپنڈی وچ 4:30 وجے کھیڈیا جائے گا۔ گرمی بہت زیادہ اے، لیکن شائقین دا جیہڑا جوش و جذبہ اے، اوہ گھٹدا نئیں پیا تے بڑی زبردست سیریز ہون جا رہی اے۔ تہانوں پتہ اے، 2024 وچ اسیں اوہناں نوں 2-1 توں شکست دتی سیگی تے رضوان ساڈے کیپٹن سن، لیکن اج اوہ اسکواڈ وچ شامل نئیں نیں تے شاہین شاہ آفریدی پاکستانی ٹیم دی قیادت کردے پئے نیں۔ جے اسیں آسٹریلین ٹیم دی گل کریے، تہانوں پتہ اے کہ مچل مارش تے انجرڈ ہو چکے نیں، لیکن جوش انگلس ہن آسٹریلوی ٹیم دی قیادت کرن گے۔ بڑے اچھے کھلاڑی ہن، جیویں چیمپئنز ٹرافی پاکستان وچ اسیں انعقاد کیتا سی، انگلینڈ دے خلاف اوہناں نے بڑی زبردست سنچری سکور کیتی سیگی تے اچھے میچ ہوئے سیگے۔ ویکھدے آں جی کل کون میچ جتدا اے تے بنگلہ دیش کولوں اسیں جدوں ہارے سن، ہن کم بیک کرنا او ڈی I series وچ کنا مشکل ہوئے گا، ایہدے بارے وی گل کراں گے۔ ذوالفقار بیگ صاحب ساڈے نال موجود نیں۔ بیگ صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ بڑی زبردست سیریز ہون لگی اے۔ پہلاں تے ایہہ دسو، سیکیورٹی انتظامات کی نیں؟ لیکن ایہہ وی کہیا جا رہیا اے گرمی بہت اے، ہو سکدا اے شائقین دا جیہڑا آنا جانا اے سٹیڈیم وچ، اوہ وی تھوڑا ہوئے۔ نہ صرف پاکستان ہے بلکہ پوری دنیا مقبول ہو رہیا۔ اس دی وجہ ایہہ ہے کہ ساڈیاں جیہڑیاں مستند خبراں ہوندیاں نیں، جی، اوہناں دا بڑا اعتبار ہے لوکاں دا۔ اور جس تک زبان وی اپنی پنجابی، پتہ تہانوں، دنیا دی سب توں مٹھی زبان ہے۔ اور ایہدے وچ گل کرنا اک آنر دی گل ہے۔ شائقین نوں دسنا، حاضرین نوں دسنا، جیہڑے سنن والے نیں اوہناں نوں دسنا۔ تے ایہہ جیہڑا چینل ہے کہ اس دی وجہ نال کافی لوکاں نوں معلومات وی ملدی ہے۔ تے جس تک تہاڈے سوال تے آندے آں، جیہڑا آسٹریلیا تے پاکستان دا میچ ہے، ایہہ بڑا تگڑا مقابلہ ہوئے گا اور دوویں ٹیماں میدان وچ اترن گیاں تیاری نال۔ تے جتھاں پاکستان دا کھلاڑیاں دا تعلق ہے، یقیناً ایہناں دا تعلق ایسی دھرتی نال ہے تے ماحول کافی ایہناں واسطے سازگار ہے۔ تے جیہڑے آسٹریلین ہن، اوہ وی کافی انجوائے کر رہے نیں اس گرمی نوں، کیونکہ آسٹریلیا نے اندر جیہڑا اس طرح the weather ہوندا، اس طرح دی گرمی اوہ پسند کردے نیں اور اس طرح دے مختلف ملکاں جتھے گرمی پیندی ہے زیادہ، جی، اوہناں علاقیاں چ وزٹ وی کردے رہندے نیں اپنیاں ہالیڈیز دیاں چھٹیاں نوں منان واسطے۔ تے میچ دا جتھاں تعلق ہے، یقیناً فول پروف سیکیورٹی فراہم کیتی جاندی ہے اور ایہہ سارا کریڈٹ ساڈی قانون نافذ کرنے والے اداریاں نوں جاندا ہے، جیہڑے دن رات محنت کردے نیں۔ اوہناں دی عید دیاں چھٹیاں وی منسوخ ہو گئیاں سن اور اس دوران اوہ ڈیوٹی دیندے رہے، کیونکہ میچ دی پریپریشن عید توں پہلے توں ہی اس دی پریپریشن شروع ہو گئی سی۔ اور جیہڑے سیکیورٹی دے جتنے وی میٹرز ہن، اوہناں نوں بڑے اچھے طریقے نال، خوش اسلوبی نال سیٹل ڈاؤن کر لتا گیا ہے۔ اور کل میلہ سجے گا اور انشاءاللہ تعالیٰ ہمیشہ وی پکا پاکستانی ہونے دے ناطے میری خواہش ہے کہ پاکستان جتے، زیادہ توں زیادہ جتے، پاکستان دا ناں روشن ہووے، ملک دی عزت ہووے۔ اور جیہڑا میچ آسٹریلیا اور پاکستان دا، اس واسطے جیہڑیاں تیاریاں نیں، کرکٹ بورڈ نے بہت اچھیاں تیاریاں کیتیاں نیں۔ ہمیشہ دی طرح اس دفعہ وی فول پروف سیکیورٹی دتی جائے گی اور دتی جاندی وی ہے۔ اور جس طرح تعلق ہے شائقین کرکٹ نال، 4 وجے ڈیفینیٹلی گرمی the temperature تھوڑا جیہا گھٹ ہو جاندا ہے، لیکن اس توں باوجود گرمی بہت زیادہ ہے۔ لیکن کرکٹ دا جیہڑا پیشن اور جنون ہے، اوہ اس نوں کدے جیہڑا نا مسترد نئیں کیتا جا سکنا نا۔ اس دے نال جیہڑا پیار ہے، لگاؤ ہے، لگن ہے، محبت ہے، اوہ بڑی جیہڑی ہے نا خوش آئند گل ہے کہ لوک کرکٹرز نال اور کرکٹ نال بہت زیادہ پیار کردے نیں۔ اسی دی اک مثال ہے کہ جیہڑا میچ پنڈی کھیڈیا جائے گا 4 توں بعد، یعنی کہ جدوں تھوڑا جیہا میچ لنگر آن ہوئے گا، چلے گا میچ، تے موسٹ پرابلی مغرب توں بعد جیہڑا کراؤڈ دی تعداد ودھے گی وی۔ اور ڈیفینیٹلی ہمیشہ کوئی وی سیریز ہووے، ٹیسٹ میچاں چ وی ہاؤس فل جاندا ہے پنڈی تے، تے ون ڈے میچز نیں اور آسٹریلیا دی ٹیم وڈی ٹیم ہے اور پاکستان جیہڑا ہے نا اس ٹیم نوں قابو کرنے واسطے اپنی پوری کوشش کرے گا۔ اور 6 وجے ایہناں دی پریس کانفرنس پنڈی کرکٹ سٹیڈیم وچ رکھی گئی ہے۔ بالکل۔ اور جیہڑی چمچماتی ٹرافی ہے، اوہدی رونمائی وی کیتی جائے گی۔ اور اس دا مقصد ایہی ہے کہ اسی دنیا نوں اک میسج دے رہے ہاں کہ پاکستان امن پسند ملک ہے اور جس لیول دی اسی کرکٹ آرگنائز کردے ہاں، اس دی دنیا دے اندر کوئی مثال نہیں دتی جا سکنی۔ بالکل۔ لمیٹڈ وسائل دے باوجود پاکستان کرکٹ بورڈ، پاکستان دی حکومت، پاکستان جیہڑیاں پالیسیاں نیں، اس دے بڑے دور رس نہ صرف نتائج حاصل ہوندے نیں، بلکہ جیہڑا انٹرنیشنل کرکٹ دنیا ہے، اس وچ پازیٹیولی پاکستان جیہڑا امیج ہے، اوہ نہ صرف بلڈ اپ ہوندا ہے، بلکہ اس دے بارے چ کہیا جاندا ہے کہ جیہڑی پاکستان دی کرکٹ دیکھی جانی ہے، اسپیشلی راولپنڈی دے اندر یا لاہور دے اندر، اس دا جواب وی کوئی نہیں۔ اس دے اندر بڑی تعداد دے لوک آندے نیں، انجوائے کردے نیں۔ اور سب توں جیہڑی خوش آئند گل ہے کہ کوئی وی کھلاڑی، چاہے اوہ سری لنکا دا کھلاڑی پرفارم کرے، آسٹریلیا دا کرے، زمبابوے یا انگلینڈ دا، ایہہ جیہڑے کرکٹر جیہڑے فینز نیں، اوہ ریئل کرکٹ نوں سپورٹ کردے نیں، اپنے من پسند کھلاڑیاں نوں سپورٹ کردے نیں۔ ایہہ کرکٹ دی بیوٹی ہے۔ بالکل۔ اور اسی بیوٹی دا اندازہ لاؤ، جیہڑے سپیکٹیٹر نیں، اوہ جیہڑے غیر ملکی کھلاڑیاں واسطے پیمفلٹ تیار کرا کے لیاندے نیں اپنے، اوہناں دے جھنڈے چک کے پھردے نیں۔ اور آسٹریلیا دی ٹیم جدوں پاکستان اج کل دورے تے وے، 3-4 دن ہو گئے نیں، اسلام آباد وچ ٹھہرے نیں۔ تے جیہڑا آسٹریلیا دا سفارت خانہ ہے اسلام آباد دے اندر، اوہناں نے وی کھلاڑیاں نے اعزاز وچ اک تقریب رکھی اے۔ ایہہ بڑی خوش آئند گل اے، ایہہ بائی لیٹرل سیریز نا۔ اچھا بیگ صاحب، عوام تے تنگ نئیں ہو رہی؟ تسی انٹرویوز وی کردے رہے او، سانوں پتہ اے، تے ہن تہانوں پتہ سیکیورٹی تے ٹائٹ ہوندی اے، تے عوام دا کی ردعمل اے؟ گرمی وچ لوکاں نے اپنے دفاتر وی جانا ہوندا اے۔ بے شک کرکٹ اک انٹرٹینمنٹ the ذریعہ اے، لیکن فیر عوام نوں وی تے فیسیلیٹیٹ کرنا ہوندا اے۔ دیکھو جی، دنیا جیہڑی اے نا، فیفا ورلڈ کپ ہو رہیا اے یا انٹرنیشنل کوئی وی گیمز ہوندیاں نیں، اس دوران جیہڑے سٹی دے اندر کمپلیکس، سپورٹس گراؤنڈ تے جیہڑی فیسلٹیز موجود ہوندیاں نیں، اس تے ڈیفینیٹلی عوام نوں تھوڑی جیہی تکلیف ہوندی اے۔ لیکن تسی اس دا مقصد ایہہ نئیں اے کہ اگر عوام دی تکلیف نوں اگر دیکھیا جائے تے تسی انٹرنیشنل کرکٹ کرانی چھوڑ دیو۔ اس حوالے نال پاکستان کرکٹ بورڈ نے اک لانگ ٹرم پالیسی وی تیار کیتی اے اور اسلام آباد دے اندر D12 دے اندر اک انٹرنیشنل سٹینڈرڈ نا اک سٹیڈیم وی تیار کیتا جا رہیا اے، جس دی جلد تعمیر شروع ہو جائے گی۔ ایہہ پنڈی دا جیہڑا اک دیرینہ مسئلہ اے کہ شہر دے وچ ہونے دی وجہ نال کاروبار بند ہو جانا، روڈ بند ہو جانے، سیکیورٹی دی وجہ نال ڈفرنٹ میٹرو نیں، جیہڑی ٹرانسپورٹ دے روٹس بند ہو جانے۔ ایہہ فار ایور تے نئیں ہوندا، کجھ گھنٹیاں واسطے، کجھ منٹس واسطے ہوندا اے، فار ایور نئیں ہوندا۔ اوہ وی اگر عوام نوں چاہیدا، میکسیمم ایہناں نوں تعاون کرنا چاہیدا۔ ڈیفینیٹلی میری فیملی ممبر وی، میرے دوست احباب، ریلیٹیوز یا میرے آفس کولیگز نوں وی تھوڑی جیہی پرابلم ہونی اے۔ پرابلم ڈیفینیٹلی ہوندی اے، کوئی شک نئیں، لیکن پرابلم نوں نال لے کے چلنا اصل کامیابی ہوندی اے کہ پرابلم نوں تسی حل کس طرح کرنا اے۔ یعنی کہ میچ دا اگر روٹ لگا اے کھلاڑیاں دا، موومنٹ اے، اگر 2 گھنٹے پہلے تسی اپنے کم تے نکل جاؤ تے تہانوں اس ایجیٹیشن توں تہاڈی بچت ہو جائے گی۔ اس حوالے نال کرکٹ بورڈ نی طرفوں، ضلعی انتظامیہ نی طرفوں اور جیہڑی مینجمنٹ ہونی اے اس نی طرفوں انسٹرکشن جاری کیتیاں جاندیاں نیں۔ ٹریفک رولز دسے جاندے نیں کہ ایس ٹائم توں ایس ٹائم تک ٹیم نی موومنٹ اے تے تسی متبادل روٹس اپناؤ اور وقت توں پہلے چلے جاؤ۔ میچز دے دوران جیہڑا میچز نی جیہڑی ٹیم نی موومنٹ اے، اوہ تاکہ ڈسٹرب نہ ہووے۔ دیکھو، جدوں پاکستان نے پنڈی اندر میچ ہوئے گا، برسبن وچ یا سڈنی یا میلبورن وچ میچ ڈسکس ہوئے گا، دیکھا جائے گا، تے لوک ایہہ کہن گے کہ پنڈی دے اندر ایہہ آرگنائز کیتا گیا۔ اوہ ایہہ قطع نظر اس توں کہ لوکاں نوں پرابلم اے، جو وی اے، لیکن جیہڑا تہاڈا امیج جاندا اے انٹرنیشنلی، جیہڑے کرکٹ ریکارڈ دے جیہڑے ناں آندے نیں، جیہڑی پاکستان دی کریڈیبلٹی سٹرانگ ہونی اے، اوہ اسی بنیاد تے ہونی اے کہ پاکستان اک امن پسند ملک اے، فیسلیٹیٹ کرنے نیں، کرکٹ نوں آرگنائز کرنے نیں اور پاکستان نوں انٹرنیشنل کرکٹ بحال کرنے چ حکومت نا، افواج پاکستان نا، قانون نافذ کرنے والے ادارے نی بے پناہ قربانیاں نیں۔ تسی اک گیم نئیں اے، کرکٹ نال بہت ساریاں چیزاں لنگر آن ہوندیاں نیں، بہت ساری ہاسپٹیلٹی اس نال لنگر آن ہونی اے۔ دیکھو، ٹورزم نوں فروغ ملدا اے، ٹرانسپورٹ نوں فروغ ملدا اے، لوک آندے نیں، لوک دیکھنے نیں، اک امیج ملدا اے۔ جس طرح ہن معرکہ حق وچ پاکستان نے کامیابی حاصل کیتی اور دنیا نوں اسی ایہہ ثابت کیتا کہ اسی اک زندہ دل قوم ہاں۔ اگر کوئی وی بندہ، کوئی وی ملک پاکستان دے بارے چ غلط سوچے گا، میلی نگاہ نال دیکھے گا، تے یقیناً ساڈے جیہڑے قانون نافذ کرنے والے ادارے نیں، اوہ بالکل ویک اپ نیں، جاگ رہے نیں، اوہ حفاظت کرنا جاندے نیں۔ اور دوسرا، انٹرنیشنلی تسی اگر دیکھو، پاک ایران امریکہ نا جیہڑا کانفلکٹ ہویا اے، جس انداز نال حکومت نے اور ساڈے جنرل عاصم منیر نے جس طریقے نال فرنٹ لائن تے آ کے پوری دنیا نوں ایہہ باور کرایا اے کہ پاکستان اک امن پسند ملک اے اور نہ صرف پاکستان امن نا داعی اے، بلکہ انٹرنیشنل سطح تے وی کوئی پرابلم ہوئے گا تے پاکستان اس وچ اپنا کردار نہ صرف حل کرے گا، بلکہ ثالث نا کردار ادا کرتے ہوئے دنیا دے اندر امن نوں فروغ دینے چ اپنا کردار ادا کرے گا۔ اس دی مثال تسی دیکھ لتی اے، دنیا اس چیز نوں ایڈمائر کرنی اے۔ دنیا نا طاقتور جیہڑا صدر اے، جیہڑا اپنے آپ نوں کہندا اے، اوہ وی اس چیز نوں مندا اے کہ پاکستان جیہڑیاں پالیسیز نیں، اوہ اس نوں کافی اچھیاں پالیسیز نیں، ہیومن فرینڈلی پالیسیز نیں اور امن وچ کردار کرن والیاں پالیسیز نیں۔ ایہہ جیہڑے ثالثی کردار جدوں پاکستان کردا اے، اس نال نہ صرف پاسپورٹ دی ویلیو بندی اے، بلکہ جتنے وی ساڈے بیرونِ ممالک ساڈے احباب، ساڈے پاکستانی اوتھے، محب وطن پاکستانی جیہڑے اوتھے دیار غیر کم کردے نیں، اوہناں دی وی رسپیکٹ which بے پناہ اضافہ ہوندا اے۔ اور اس دی مثال ایہہ اے کہ جدوں وی تسی کسے ملک وچ جاندے او تے اوہ تہانوں ریکگنائز کردے نیں کہ پاکستان جیہڑا نا اوہ لیڈنگ فرنٹ رول نا ادا کر رہیا اے۔ اور جیہڑا کرکٹ نال جاندا تعلق، کرکٹ نے جتنے وی حلقے نیں، اس وچ سانوں اپریسیئیشن بہت زیادہ ملدی اے۔ لوک کہندے نیں کہ جی پاکستان دے اندر جیہڑی کرکٹ اے، اوہ ورلڈ کلاس کرکٹ ہونی اے۔ گو کہ اسی انٹرنیشنل سٹینڈرڈ نے والے کھلاڑی اسی پروڈیوس نئیں کر سکے ہاں۔ ایہہ بدقسمتی اے کہ ساڈی local cricket day by day decline نا شکار اے۔ اس دی وجہ نال کلب کرکٹ دی جیہڑی سیاست اے۔ بالکل بیگ صاحب، تہاڈا تعلق وی پنڈی توں اے تے محمد رضوان بارے اسی گل کردے ہاں۔ تہانوں پتہ اے کہ ODI وچ اوہناں نوں شامل نئیں کیتا گیا۔ اس توں پہلے T20 لئی اک دروازے بند کیتے گئے۔ اوہناں دا الزام ہیگا مائیک ہیسن تے کہ اوہ اوہناں نوں پسند نئیں کردے تے اک سینئر کھلاڑی دا، اک سینئر وکٹ کیپر دا نہ ہونا سکواڈ وچ، تہانوں لگدا اے کہ نقصان دہ ہوئے گا پاکستان واسطے وی؟ دیکھو جی، کوئی وی چیز اے نا، کوئی وی شعبہ اے، تسی کم کر رہے ہو، چاہے کرکٹ ہے، جرنلزم ہے یا کوئی وی فیلڈ ہے، اس وچ اگر تسی ایٹیٹیوڈ دکھاؤ گے، رویہ دکھاؤ گے، گل نہیں منو گے یا تسی اکارڈنگ ٹو پالیسی نہیں چلو گے، اکارڈنگ ٹو گیم پلان نہیں چلو گے، تے تہانوں چیلنجز آن گے۔ ساڈی بدقسمتی ایہہ وے کہ ساڈے جیہڑے پلیئر ذرا جیہا اوہ سپر سٹار نے لسٹ which آ جاندے یا تھوڑے جیہے پاپولر ہو جاندے، جی۔ فیر اوہ تھوڑا جیہا بھل جاندے چیزاں نوں، اوہ سمجھن کہ اسی ہن بہت ساری چیزاں توں مبرا ہو گئے آں۔ میں سمجھنا کہ اوہناں دی رسپیکٹ پاکستان نال ہے اور پاکستان the respect اوہناں نال ہے۔ بالکل۔ تے جیہڑا غیر ملکی کوچ ہے، اگر تہاڈا اعتماد نہیں ہے، تے تسی اپنا اعتماد اوتھے قائم کرنے چ اپنی کوشش کرو۔ اگر اک بندہ ہے جس تے کریٹیسزم ہو رہی ہے، چاہے اوہ بیٹسمین ہے، بابر اعظم ہے سپوز، کوئی فاسٹ بالر ہے شاہین خان، اوہ بجائے اوہناں نوں اس کریٹیسزم نوں پازیٹو لینا چاہیدا کہ یار میں کیہڑی غلطی کر رہیا، کسے وجہ نال میں ڈسکس نہیں کیتا جا رہیا ٹیم دے اندر، تے میں اس غلطی نوں ٹھیک کراں۔ اوہ بجائے غلطی نوں ٹھیک کرنے، اوہ میڈیا تے اپنی کنفلکٹ پیدا کر دیندے، کوچز اپنا کنفلکٹ پیدا کر دیندے۔ یعنی کہ میڈیا ہمیشہ اپنا کردار ادا کرنا ہے۔ اسی جرنلزم جو فیلڈ دی کردے آں، اس وچ جو پازیٹیولی جو چیز سانوں نظر آ رہی ہوندی ہے، اوہی اسی، جی، ایز اے براڈکاسٹ کر دینے آں، اس نوں لکھ کے عوام نوں پیش کر دینے آں۔ اور عوام توں وڈا جج کوئی نہیں ہوندا۔ عوام ہی فیصلہ کرے گی کہ کون بندہ کھیڈے گا تے کون نہیں کھیڈے گا۔ اگر تسی پرفارم کرو گے تے تسی وی کھلاڑی اوہی سلیکٹ کرو گے جنہاں نوں تسی سمجھو گے کہ پرفارم کر رہے تے ایہناں نوں کھیڈنا چاہیدا۔ تے رضوان نال جس طرح تعلق ہے، اوہناں دا ایٹیٹیوڈ پرابلم we ہے۔ دوسرا، اگر کوئی اوہناں نوں پسند نہیں کیتا، تے ایہہ کرکٹ بورڈ the management نال، کوچز نال اور اس دا اپنا کردار ہے کہ اوہ کس طریقے نال اس نوں مینج کردا ہے، کس طریقے نال اس نوں ٹیکل کردا ہے۔ اور جس طرح اوہناں the performance the تعلق ہے، دیکھو، شاہین خان نے پچھے کتنی وڈی سفارش ہے، شاداب خان نے پچھے بہت بڑیاں سفارشاں کھیڈ رہیاں نیں۔ لیکن سفارش اک ذریعہ ہے تہانوں اک جگہ تک پہنچان دا۔ گراؤنڈ دے اندر تسی فیصلہ کرنا ہے، بالنگ دے ذریعے تسی کس طرح وکٹاں لے رہے ہو، تسی کس طرح رنز بنا رہے ہو، ایہہ تہاڈے تے ڈیپینڈ کرنا ہے کہ تسی اپنی سلیکشن نوں، سفارش نوں کس طریقے نال جسٹیفائی کر رہے ہو۔ ساڈے کرکٹر the problem ایہہ ہے کہ جدوں تھوڑے جیہے پاپولر ہوندے نیں، ایہہ کوئی ایسی چیز، ایہہ سمجھدے نیں کہ اسی اوہ سپر مین بن گیا۔ حالانکہ کرکٹ اک ایسی گیم ہے یا کوئی وی سپورٹس ہے، ایہہ چیلنجنگ گیم ہے، اس دے اندر پرفارم کرنا پیندا ہے۔ اور جیہڑے نویں ایمرجنگ پلیئر آ رہے نیں اگے، جنہاں نے آنا ہے، جی، اوہناں واسطے تسی رول ماڈل بننا ہے۔ بالکل۔ بہت سارے ورلڈ کلاس کرکٹر نیں، اوہناں نوں ہالی وی دنیا ایڈمائر کردی ہے کہ ایہہ ورلڈ کلاس کرکٹر نیں۔ ایہہ اپنی پرفارمنس دے ذریعے، اپنی کیپیبلٹی دے ذریعے نہ صرف ایہناں نے نیشنل سطح تے بلکہ عالمی سطح تے وی پاکستان دا ناں روشن کیتا ہے۔ اس لئی ہن کرکٹ بورڈ نوں چاہیدا کہ اک لانگ ٹرم پالیسی بناوے کہ جیہڑے ایٹیٹیوڈ دکھانے پلیئر یا جیہڑے سفارش والے پلیئر ہن، جی، ایہناں دے متبادل جیہڑے پلیئر اچھے تیار کیتے جاون تاکہ اچھے طریقے نال ریپلیس کیتا جاوے ایہناں نوں اور اوہناں دی وکٹری چ اوہ اپنا کردار ادا کرن پاکستان دا جی۔ بیگ صاحب، اسی بابر اعظم دی گل کریے، بڑی زبردست فارم وچ نیں، پی ایس ایل وچ اوہناں دی دو شاندار سنچریاں سن، تے ہن تہانوں لگدا ہے کہ اوہ اپنا تسلسل برقرار رکھ سکن گے ون ڈے فارمیٹ وچ وی؟ تے ایہہ وی کہیا جا رہیا ہے کہ ٹیسٹ کیپٹنسی دی اوہناں نوں آفر ہوئی ہے شان مسعود توں بعد، لیکن اوہناں نے ٹھکرا دتی ہے، کہہ کے میں فوکس اپنی کرکٹ اتے رکھنا چاہندا ہاں۔ کیویں ویکھدے ہو؟ دیکھو جی، اوہ کپتان بنے سن جدوں تے کافی سارے فیصلے اوہناں نے کیتے۔ بدقسمتی ایہہ کہ کوئی بندے اچھے کپتان ہوندے نیں تے کوئی اچھے کھلاڑی ہوندے نیں۔ تے کپتان جدوں بن جاندے ہو تاں بہت ساریاں قربانیاں تہانوں دینیاں پیندیاں نیں، اپنی پوزیشن نوں وی جسٹیفائی کرنا پیندا ہے۔ بالکل۔ جدوں جو ذمہ داریاں ہوندیاں نیں تہاڈے تے پے جاندیاں، فیر تسی اس طریقے نی پرفارمنس نہیں دے سکنے۔ ہسٹری دے اندر ڈیفینیٹلی ناں آ جانا کہ کیپٹن سن، لیکن اپوننٹ ٹیماں اگر اچھا کھیڈ رہیاں ہون، اگر تسی پرفارم نہیں کر رہے ہو یا اپنی پوزیشن تے وی، تے فیر کیپٹنسی تے وی کوسچن مارک آندا ہے اور تہاڈی پرفارمنس تے وی۔ اگر اوہناں نا ایہہ ذہن ہے کہ جس طریقے نال اوہ پی ایس ایل دے اندر اپنی ٹیم اوہناں نے جتانے تے اپنا کردار ادا کیتا ہے، تو لائک مائنڈڈ پلیئر اوہناں نوں مل گئے، اک ایٹیٹیوڈ اوہناں نے نہیں دکھایا پلیئرز نے، تے اپوننٹ ٹیماں وی جس طریقے نال اوہناں گیم پلان تیار کیتا، تے کامیابی یقیناً اسی بندے دی ہونی ہے جیہڑا محنت کردا ہے، جیہڑا فوکس ہوندا ہے اپنیاں چیزاں تے۔ تے بابر اعظم نوں ایز اے جرنلسٹ میری اپنی رائے ہے کہ میں سمجھنا کہ اوہناں نوں ایز اے کپتانی توں علاوہ اپنی جیہڑی بیٹنگ ہے، اوتھے توجہ دینی چاہیدی ہے، اس حساب نال اپنے ریکارڈ بہتر کرن اور لمبی کرکٹ کھیڈن پاکستان واسطے۔ بالکل۔ کیونکہ پاکستان دا اک سٹینڈرڈ نیں، سٹار نیں اوہ پاکستان دے، بلکہ دنیا دے۔ جدوں گراؤنڈ وچ موجود ہوندے تے اپوننٹ پلیئراں تے وی اوہناں کافی زیادہ دباؤ نا شکار ہو جاندے کہ ورلڈ کلاس سٹروکس کھیڈے نیں اوہناں نے۔ تے پاکستان نے جیہڑے شائقین کرکٹ نیں، اوہ اوہناں دا ایہہ پرابلم we ہے کہ جدوں پرفارم کر رہے ہو تاں بہت اچھا کہندے نیں، برا کھیڈو تے اس تے مختلف قسم دے الزامات یا چیزاں لا دتیاں جاندیاں نیں۔ ایہہ جو کہ اچھی چیز نہیں۔ تسی موقع دیو، بالکل بیگ صاحب، بیگ صاحب، ساڈی وی ایہہ دعا اے کہ بابر اعظم دا بلہ چلے، کیونکہ اوہناں دا بلہ چلے گا فیر باقی ٹیم نوں وی کانفیڈنس آئے گا۔ تے جیویں میں گل کیتی کہ بڑی شاندار سیریز ہون لگی اے۔ ویکھدے آں جی کل جیہڑا میچ جتے گا اوہنوں فیر ایہی اے کہ کانفیڈنس آئے گا، اوہدی ایہی کوشش ہوئے گی کہ سیریز فیر میں جتاں۔ تے ایڈم زیمپا تے مارنس لبوشن دی اسیں گل کردے آں، PSL وچ بڑا زبردست اوہناں نے پرفارم کیتا تے ایہہ پچز نال وی اوہ ہم آہنگ نیں۔